بشارت دمانا ہو دے خوشخبری لیجزی الذین آمنوا وعملوا الصالحات، اے اللہ کریم نے فرمایا تا جو بدلہ دے وے انہاں لوگاں کو جڑے ایمان گھنن تے نیک عمل کیتے نے، انہاں کو اللہ کریم بدلہ دے سی۔ اس واسطے قیامت قائم تھی سی، قیامت قائم کر کے اللہ کریم بدلہ دے سی انہاں کو انہاں دے اپنے کرتوتاں تے اپنے اعمال دے کیتا ہویا نا۔ اہنے بشارت دا معنی ہوندے خوشخبری، اللہ کریم انہاں مومناں کو خوشخبری دین دن لیجزی الذین آمنوا، تا جو جزا تے بدلہ دے وے انہاں لوگاں کو جڑے ایمان گھنن، وعملوا الصالحات اور نیک عمل کریں دے رہن، اولئک لہم مغفرہ، یہ لوگ انہاں دے واسطے ہو سی مغفرت بھی، ورزق کریم تے روزی ہو سی عزت والی۔ اللہ کریم نے فرمایا کہ بڑے خوش قسمت وہ لوگ ایماندار جڑے نیک عمل کریں دن، دنیا دے اندر اوکھ سوکھ نبھائے نے اور اللہ کریم انہاں کو بدلے دے سی آخرت دے اندر۔ اس امید دوتے انہاں دنیا دے اندر اوکھ سوکھ نبھا کے مولا کریم نے فرمایا اولئک لہم مغفرہ، انہاں دے واسطے ہو سی مغفرت، ورزق کریم اور عزت والی روزی۔ والذین سعوا فی آیاتنا معاجزین، اگو مولا کریم نے تخویف بیان فرمائی۔ تخویف دا معنی ہوندا نے ڈراوا، تخویف دا معنی ڈراوا۔ پہلی آنے بشارت دا معنی خوشخبری، لیجزی الذین آمنوا وعملوا الصالحات، اہنے بشارت خوشخبری، اور والذین سعوا فی آیاتنا معاجزین، اہنے تخویف کہ جڑے لوگ کوشش کریں دن ساری آیات کو عاجز کرن دی، ساری آیات دے اندر انہاں کو یعنی کوشش کریں دن کہ ساری آیات کو عاجز کر دیں جو بھئی اللہ کریم دی آیات کو نہ سمجھن، انہاں دے واسطے اولئک لہم عذاب من رجز علیم، یہ لوگ انہاں دے واسطے عذاب اسی دردناک۔ یہی تخویف اخروی کہ آخرت دے اندر عذاب اسی، تخویف دا معنی ڈراونا تے اخروی دا معنی آخرت دا ڈراوا اللہ کریم بیان فرمیندن۔ اگو بھئی وَيَرَ الَّذِينَ أُوتُوا الْعِلْمَ الَّذِي أُنزِلَ إِلَيْكَ مِن رَّبِّكَ هُوَ الْحَقُّ وَيَهْدِي إِلَى صِرَاطِ الْعَزِيزِ الْحَمِيدِ، تے دے دن او لوگ جڑے دیتے گئے علم، جن لوگوں کو آسمانی کتابوں کا علم دیا گیا، وہ اس قرآن کو جو کہ آپ کے رب کی طرف سے آپ نازل ہوا ہے وہ ایسے سمجھتے ہیں کہ وہ حق ہے۔ وَيَهْدِي إِلَى صِرَاطِ الْعَزِيزِ الْحَمِيدِ، اور وہ خدائے غالب و محمود کا رستہ بتلاتا ہے۔ وَيَرَ الَّذِينَ أُوتُوا الْعِلْمَ، دے دن او لوگ جڑے دیتے گئے علم، جڑے اہل علم، اے بھئی بشارت ہے اور خوشخبری ہے انہاں اہل کتاب واسطے جنہاں کو اللہ کریم نے اہل علم عطا فرمائے۔ وَيَرَ الَّذِينَ أُوتُوا الْعِلْمَ الَّذِي أُنزِلَ إِلَيْكَ مِن رَّبِّكَ هُوَ الْحَقُّ وَيَهْدِي إِلَى صِرَاطِ الْعَزِيزِ الْحَمِيدِ، دے دن او لوگ جڑے دیتے گئے علم کہ نازل کیتی گئی طرف تیرے رب دے طرفوں کتاب بالکل سچی، اور وَيَهْدِي إِلَى صِرَاطِ الْعَزِيزِ الْحَمِيدِ، اور رہنمائی کریں دیے صراط عزیز حمید دی طرف۔ وَيَهْدِي إِلَى صِرَاطِ الْعَزِيزِ الْحَمِيدِ، اے بھئی وَيَرَ الَّذِينَ أُوتُوا الْعِلْمَ الَّذِي أُنزِلَ إِلَيْكَ مِن رَّبِّكَ هُوَ الْحَقُّ